चिश्ती हो जा, हो जा, हो जा, हो जा, कादरी हो जा, हो जा, हो जा, हो जा। विलायत बाद में मिल दिया पेरे और दस्तगीर जो कदम मंजरों पर दस्तों पर दस्तों। अल्लाह। हवाज़ा, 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 कदम मंजरों पर दो, कदम जो है नकारी, कदम भी वली न थोकी सके, थोकी सके। दस्तगीर जो कंधे ते भी दिया ते माफ़र अखिल ते भी कदम दरवाजे ते अर्ध कई ओ जमा जा महबूब जा बच्चा हाने इन मुसीबत मा बचाई दे त तू पीरन जो पीर जो बचाए राजा दादा रण करे दादा दिल के ठाड़े करे भज दस्तगीर दस्तगीर ओ सुना पीर का पीर दिल पर दस्तगीर इन को भी बलूला ते की मदद न थो करे सके कोई असाई छाए सको ना कोई न के मुरीद समझा सको ना कोई नहीं समझा सको محبوب سبحانی قطب ربانی پانی جا وضو جا صرف ہی یہ قطرہ کیا سبحان اللہ ان کے چہبو ولایت ان کے چہبو ولی جو سرکار ہی رگو چھڈا ہی آیا اللہ اکبر جڑے ان کے چہرے تے آیا ہر شے چھڑائی وے جی چھاتو کرے جس طرح یہ لپیے دے جکنے ہے جکنے ہے جانور جو گوشت نہ کھائی دے جس طرح دو جو کم نہ تھی دو جی ہانے دستگیری نظر تھی گئی مان اللہ بغدادی جوان جی نظر تھی گئی بغداد ہمارے سالے کی نظر تھی گئی ہمیں ہمیں شہی ضرورت نالے आले खपन त दस्तगीर जा कदम खपन सुभान अल्लाह मां कसरत में हलो वे कदम जो इंकार कयो तदे मां गंदे जानवर जा कदम खया तदे मां हे निकली आयो आया अज दस्तगीरी नजर थी सुभान अल्लाह हथ मथे करे भेज दस्तगीर जा अल्लाह दिल के छारे करे कलंदर के जो मुरीदा जो दस्तगीर जो मेहरबानी
روزے دھنی سرکار فرمائے کیڑو شکر قضا سائیں او اے جو قضا سا شین دے گیا جیرو بکر چھڈی دایا ان کے چیری دوہ پھاڑی دوہ روزے دھنی سرکار فرمائے خبردار اسا اللہ سے قال الولی غیر شبی کر سکدا ہو سبحان اللہ سائیں مہربانی کرو پانی کرو احسان کیو احسان کیو ہے اساں جو اسا شکر قضا ہے دسو ونجو تماں سجا محفل جا وڈا آیو نہ دسدو تو مزو نہ تھیو روزے دھنی سرکار فرمائے نتھا مڑن تھا مڑن ہن کے بل کچھ دیکھاری ونجو سبحان اللہ دادا دادا اے روزے دھنی سرکار فرمائے نتھا مڑن تے بکر کے ہڈی وٹھی جو سبحان اللہ بکر کے وٹھی جو ہڈی بکر کے وٹھی جو ہڈی سنے روزے دھنی سرکار بکرا بکرا خبر ہے نا سبحان اللہ کنا میں کچھ فرمایا فرمایا ہاں ونج والے نے چلے ونجو ونجو اللہ جے قابل ولی جا دے مجھے الفاظ کنا میں پوتا پوتا بکر طاقت والا بچے سبحان اللہ ہوں مایوس ہو مایوس ہو پر ولی جے لفظ میں پاور کس چنے ہوئے لفظ پوتا تو نہ بکر میں طاقت طاقت قوت اچی وے چپے ہی شی چھائے مجھے سبحان اللہ او دستگیر جا مرید خبر ائی دو نہ کر دو وٹ بھی دستگیر جو تو کا پاور ملن تھئی دشمن تے کیا جھک دو نہ کر جھکائی دو دستگیر جو مرید جھک دو نہ ائے جھکائی دو ہت متے تے بھیج دستگیر دے بھائی ہت متے تے دادا بن کر بھیج دستگیر اللہ اکبر اکبر جڑے بکر جو ٹکرا ہے شیعہ کے سب سائیں روزے دھنی سرکار دے دربار میں سائیں یہ حالا والی چھا پڑی بس پڑی بس اللہ اکبر روزے دھنی سرکار فرمایا او دنیا والا جو کچھ بھی نہ پڑھو ماس اے لفظ تے غور کر جاؤ پتہ چل جا اللہ دے قابل ولی فرمایا جو دنیا جو کوئی لفظ نہ چاہے تماس جن ناگن کے فقیر چوندا ہے تے دستگیر جی ڈروہی تھئی سبحان اللہ اللہ دے قابل ولی چے او دنیا والا دستگیر جے بکر تے نالو پے تے بکر میں پاور اچی سگے تھو او دستگیر جا مرید لاگ دی فقیر پوندار فقیر ہانے تبا تے پاڑ رے دستگیر جے درجا نوکر ای مرید آیو دستگیر جے درجے اج کد درجا نوکر آیو ہتھ میں ہتھ مرشد دے طرح تے دینا تو یقین سمجھو بکر میں طاقت اچی سگے تھی او دستگیر جے دروازے والی طاقت تو اساں نے بھی اچی سگے تھی دستگیر دے دروازے جو نوکر جھکا تو نہ جھکائی